میرے پیغمبر علیہ السلام نے معاشرے کی اصلاح کا سٹیپ پہلا توحید سے شروع کیا تھا. اسی توحید کی گل کرنا پسند نہیں کرتے. اسی کہنے مولانا منہ کھٹ لو, نعتاں سناؤ, نظماں سناؤ اور تقریراں مٹھیاں کرو, توحید کی گل نہ کریا جے. چار دربار نے, سجے کھبے اگے پیچھے دربار نے, سرکاراں نے توحید دا نام لیا, معاملات خراب ہو جان گے, روڑے پہ جان گے. اور چھڈ کادے روڑے جے تو توحید سنانی نہیں, معاشرے دی اصلاح ہونی نہیں. اللہ اللہ میں قربان. تھوڑے حالات خراب سن یار. ہونے جڑے نبی پاک علیہ السلام دی زبان تو صدقڑے پہ جاندے سن, ذات تو صدقڑے پہ جاندے سن. ہائے نبی کریم علیہ السلام نے جدو معبودہ نے پات دادا کھنچ کے رد کی تے کی بنیا, پتھر بجن لگ پہ میرے پیغمبر نو, تانے بجن لگ پہ میرے پیغمبر نو, مندرہ بولن لگ پہ میرے پیغمبر نو. دشمن اپنیاں چوڑیاں وچ پتھر پا لینے, میرے نبی کریم علیہ السلام نو مارن لگ پینے. اگے اگے میرے پیغمبر الہی کلمت اللہ دا نعرہ بلند کر دے جاندے نے, پیچھے پیچھے دشمن پتھر مار دے چلے جاندے نے نا. لیکن یار مینوں ایک دن تے بخانا, اللہ دی قسم میرے پیغمبر صبح گھروں نکل دے, شام تک مکے دے بدارا چلا دا دین سنا دے, رب دی توحید دا اعلان کر دے. میرے نبی دی مکی زندگی دکھان پری ہوئی ہے نا. میرے پیغمبر شام نو واپس آندے نا, تے میرے پیغمبر دے بدن تے زخمی زخم ہوندے, جسم چوں خون نکلدا پیا ہوندا. میرے نبی دے کرتا پاک تے خون لگیا ہویا ہوندا. تے ماں خدیجہ نالے جناب صاف کر دیاں, تے نالے رو کر کے کہندیاں میرے محبوب محمد یار کوئی ایک دن تے ثابت کرنا جندر میرے پیغمبر نے آکے ماں خدیجہ نو آکیا ہوئے, خدیجہ میں ہار گیا ماں, میں تھک گیا ماں, اور توحید نہیں سنائی جاندی, کل تو کوئی اور مسئلہ شروع کرنے ہاں. اللہ سنیا توحید رہن جو کوئی اور مسئلہ بیان کرو. نہ آسمان تو مجھے اگل آئیے, نہ میرے پیغمبر نے توحید دا ہوکا دینا چھڑیا ہے. شہد ابی طالب 2.5 سال تک بند کر دیتا گیا ہے. کھجوراں دیاں گٹھلیاں چوسن تے مجبور ہو گئے میرے نبی دے یار. بلال نو تپ دیاں ریتاں تے گھسیٹیا گیا ہے, سمیہ تے ظلم کیتا گیا ہے, زمیرہ تے ظلم دے پہاڑ ڈھا دتے گئے. میرے نبی دے گل پاک وچ پٹکا پا کے تے کٹیا گیا ہے. میرے نبی تے گدیاں جڑیاں سٹ دتیاں گئیاں نے. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے چہرے تے تھپڑ مارے گئے نے. سب کچھ برداشت کیتا ہے, لیکن اللہ دی قسم میرے نبی نے توحید نہیں چھڑی. گج کے بج کے رج کے ٹھوک کے توحید کا اعلان کیتا. لالچ نہیں دیتا گیا, دولتاں دا, پیسیاں دا, رشتیاں دا, سرداریاں دا. فرمایا کچھ نہیں چاہیدا, سب کچھ چھڑ سکنا وا, پر اللہ دی توحید میں نہیں چھڑ سکدا.